امتحان کس واسطے؟ حضور واسطے. پھر انگوٹھے کس واسطے؟ حضور واسطے. انگوٹھے دا کیڑا پاسا حضور واسطے؟ بولو کیڑا پاسا انگوٹھے دا حضور واسطے؟ آواز آ رہی ہے نا سارے انو؟ انگوٹھے دا کیڑا پاسا حضور واسطے؟ چمن والا پاسا حضور دے نا تے مور لاؤن والا پاسا حضور دے دین دے دشمناں دے نا تے. کیوں جی؟ کیوں جی؟ چمنے حضور دے نا تے اتھے حضور دا نا این گھوم کے اتھے آیا تے پھر حضور دے دین دے دشمناں دی مورا لائیاں. میں مور لا سا بلے نو ہن تے بلہ بھی نہ رہیا. کیوں جی؟ اور کہندے سن جی فرانس نال تعلق توڑا تے جناب معیشت تباہ ہو جائے گی. میں کہا جھلیا وڑ تسی بھی گئے, وڑ تہاڈا بلہ بھی گیا تے وڑ تہاڈیاں معیشتاں بھی گئیاں. ایویں نہیں کیویں جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی خار پھرتے ہیں. در بدر یوں ہی خار پھرتے ہیں. جڑا دوسرا گنجا آیا باہروں 50 روپے دے اسٹام تے نسیا ہویا, ہن پھر اس دی دھی کہندی ہے اور جناب کچھ ٹیسٹ رہ گئے ہیں شاید ان کے لیے دوبارہ لندن جانا پڑے. اور ٹیسٹ نہیں راندے اور لبیک والے جڑے تانوں دھونی دتی گلن نا اور دھونی دا سیک تانوں نہیں بیٹھ دیندا. ہاں جی اور دھونی دا سیک تانوں نہیں بیٹھ دے رہا. ہاں تانوں پتہ ہے کہ لبیک والے آ گئے پہلے تو 50 روپے دے اسٹام تے نس گیا, ہن اسٹام بھاویں کروڑ دا بھی دے دیتا تے بچ کوئی نہیں ہونی تے. ہاں پترو اسی ممتاز قادری دا بدلہ لینا ہے. ہاں اسی بھلے کوئی نہ. ہاں اسی ختم نبوت دے ڈاکے دا بدلہ بھی لینا ہے. ہاں ایک کولو لینا ہے. ہاں اے تا حالی تانوں ایک دوسرے نوں تسی دھکے دیتے نا, اے تا پترو دھکے لگن تانوں غیراں تے تو جس دن ایک دھکا بھی لگ گیا نا لبیک والا دا لگ تانوں پتہ لگ جائے گا کہ جناب کتنی بھی دا سو ہوندا ہے. ہاں سمجھ آئی نا, اسی جناب وکاؤ مال نہیں ہاں. ہاں اسی کوئی جناب قوم دے حق دے ڈاکے مارن والے نہیں, اسی قوم دے حق دے محافظ ہاں. ہاں جڑا تسی کھا کھا کے اتنے ڈھڈ کھلے کیتے نا وہ سارا کچھ اسی تواڈے کولوں لینا ہے. قوم دا حق سارا واپس اسی لے کے آنا ہے. اور جڑے قوم دے حق دے دعوے دار ہیں نا اور جی ہم قوم کا حق واپس لائیں گے. انہوں نے 50 روپے دے اسٹام تینوں نسایا, اسی جھلیا اسٹام تو ساری دنیا دی ملکیت بھی آ کے دے دینا, اسی او پیسہ تیرے کو واپس لینا جڑا تو اس قوم دا کھدا ہے. بالکل لینا ہے واپس, اور جس نے کھدا ہر اس بندے کو لینا ہے. سمجھ آئی نا گل دی؟ اس واسطے ہن مور کس نوں لانی ہے جی؟ حضور دے دین واسطے مور لاونی ہے. ہاں جی کہ چمڑا انگوٹھا حضور دے نام تے مور حضور دے دشمناں دے نام تے. ہاں جی انگوٹھا چمڑا بھی حضور دے نام تے مور دی واری آوے پھر دو نمبری نہیں کرنی, دو رنگی نہیں نپنی. اقبال کہندا ہے لوگ کہندے جی مولوی ایویں لگے رہندے, اسی مولوی ہو گئے سیانے ہن مولوی دے دن ولاقہ اقبال والا. ابھی ساڈی نہ منسن اقبال دی تے منسن جی. کیوں جی؟ اقبال کہندا دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا. انگوٹھا تیرا ایک سائڈاں دیاں دو, ایک پاسا حضور دے نام دا تے دوسرا پاسا حضور دے دشمناں دے نام دا. نانا جھلیا اقبال کہندا دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا, سراسر موم ہو یا پھر سنگ ہو جا. اقبال کہندا ہے جے مورا لاونیاں نہیں نا دین دے دشمناں نو تے بات انگوٹھا چمڑا بھی تینوں فائدہ نہیں دینا. جے انگوٹھے چمدا حضور دے نام تے تے پھر مورا بھی رسول اللہ دے نام تے لانیاں شروع کر. سمجھ آئی نا؟ مور حضور دے دین نو لانی, پرچی حضور دے دین نو دینی. لوگ کہندے مولوی صاحب پرچی اس نو دیاں گے جنہیں سانو بجلی لوا کے دیتی, جنہیں سانو بلب لوا کے دیتے, جنہیں کھمبے تاراں میٹر لوا کے دیتے, اس نو دے ساں جناب ووٹ. جھلیا تینوں دنیا دے بلب چاہیے, قبر دی روشنی نہیں چاہیے. دنیا دی بجلی چاہیے, قبر دی بجلی کس نو نہیں چاہیے. دنیا دی بجلی تو منگی نواز کولو, دنیا دی بجلی تو منگی عمران کولو, دنیا دی بجلی تو منگی زرداری کولو. قبر دی بجلی جانتا کیڑی ہے؟ قبر دی بجلی ساڈا امام گل کر گیا, وہ کہندا لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے, اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. واہ جی واہ. ہاں دل وچ حضور دی محبت ہوئے گی تے قبر روشن تا ہونی ہے. ہاں دل وچ حضور دی محبت ہوئے گی تے قبر روشن تا ہونی ہے. جو دنیا دی بجلی دی فکر کر دیو تے قبر دی بجلی دی فکر نہیں کرنی چاہیے. ہاں عشق سرکار کے ایک شمع جلا لو دل میں, بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا. ہاں قبر روشن تا ہی ہونی ہے جو دل وچ حضور دی محبت ہونی نے. ہاں سمجھ آئی نا؟ حضور نال وفا کرو. اسی یہ نہیں کہتے مولویوں نو لیاؤ پیراں نو لیاؤ, نا نا اسی کہندے حضور دا دین لیاؤ.
حضور دا دین جدو ہوتے ہوئے پھر کی بنتا ہے؟ حضرت فاروق اعظم آ کے جمعے والے دن بیٹھے ممبر ہوتے تو خطبہ شروع کرنے لگے نا، تو ایک بندہ کھڑا ہو گیا، وہ آ کے فاروق اعظم آج خطبے کوئی نہیں سننے تواڈے، آج خطبے اتنے ایم پی ایم این اے آیا ہوئے علاقے میں انج مجمع کٹھا ہویا ہوئے، کوئی بندہ کہہ سکتا ہے ایم پی اے صاحب آج تقریر کو نہیں سننی تواڈی، پہلے ساڈے سوال کا جواب دے؟ تو کہہ سکتا ہے؟ تو جڑا کہے گا وہ چیلے چماٹے کی کر دیں، چمچے کڑچے انہوں کوٹ کوٹ کے دھوں کٹ دیں گے غریب دا۔ لیکن حضرت فاروق اعظم ایک ایم پی ایم این اے دی میں گل کی ہے، حضرت فاروق اعظم 36 لاکھ مربع میل ادھی دنیا دے حکمران ہون تے جمعے واسطے ممبر تے بیٹھ جان تے بندہ کھڑو نہ کہو جناب آج خطبے کوئی نہیں سننے، آج پہلے جواب دیو۔ اور میں جی دسو، انہاں کہ جناب جواب دیو، جڑا کرتا پایا نے نا یہ کرتا کتھوں بنیا؟ جیڑی تانوں چادر ملی ہے وہ چادر نال کرتا تے نہیں بن سکدا، دسو کرتا کتوں بنیا؟ آپ نے دسیا، آپ نے فرمایا جناب ایک چادر مینوں ملی آئی، ایک چادر میرے پتر نو ملی آئی، تے میرے پتر نے چادر مینوں تحفہ دے دیا، میں 2 چادر ملا کے کرتا بنایا۔ جتے 36 لاکھ مربع میل دا حکمران ایک عام جے بندے نو بھی اتنے حساب دے دیندا ہوئے نا، اسلام اتنا ڈاڈا ہے جے غریب دے گھر کھان واسطے کچھ نہ ہوئے تو غریب نو 10 کلو آٹے واسطے لینا نہیں لواندا، بلکہ کی کردا ہے؟ اسلام اتنا ڈاڈا ہے غریب دے گھر کھان واسطے کچھ نہ ہوئے نا، ادھی دنیا دے حکمران حضرت فاروق اعظم دے مونڈے تے آٹے دی بوری چوا کے تے غریب دے گھر پہنچواندا ہے۔ ہاں اسلام اتنا ڈاڈا ہے، ہاں اسلام پیراں تے نہیں پواندا۔ اسلام جڑا ہے نا او ترلے نہیں 10 کلو آٹے دے لینا نہیں لواندا بھی لینا چاہ کے 10 کلو آٹا لو، نہ اسلام روٹی غریب دے گھر تک پہنچاندا ہے۔ ٹھیک ہے نا جی؟ اس واسطے حضور دے دین نال کھڑے ہو جاؤ۔ آج بھی موقع ہے، پاکستان بنیا حضور دے نا تے، اور ایک قائم بھی اسی وقت تک رہنا ہے، اور یہ ترقی بھی اسی وقت کر سکتا ہے جس وقت حضور دا نظام میں صحیح نافذ ہونا ہے۔ کون کون حضور دے نظام واسطے کوشش کرے گا؟ اجنا ہاتھ نہیں چاہے تو میرا خیال کوئی پروگرام کوئی نہیں، تو تسی مڑ کے انہاں سیاسیاں دے ٹیے ٹیے کھانے فلانا آوے تو فلانا جاوے، ہاں ٹھیک ہے کھاندے رہو، سڑکاں حالی تواڈیاں نہیں بنیاں تے انہاں دے ٹیے ٹیے 76 سال گزر گیا نا، 76 سال تک 76,000 سال بھی گزر جاننا اے تانوں حق نہیں دے سکدے۔ اگر غریب نو کوئی حق دے سکدا تے او رسول اللہ دا دین دے سکدا۔ اقبال کلندر لاہوری کہندا ہے بڑی دنیا آئی، کفر دیاں انجمناں بھی بنیاں، بڑیاں بڑیاں این جی اوز بنیاں غریبوں دے حق دیاں۔ اور جی غریبوں کو حق ملنا چاہیے، انسانیت کے تقاضے پر غریبوں کو حقوق ملنے چاہیے، تو کردے کیوان قوم کو لو غریبوں دے نام تے پیسہ لٹ دین تے پھر اپنے ڈیٹے چ پان دین، غریبوں نو پھر بھی کچھ نہیں ملتا۔ تے کی بنیا؟ اقبال کہندا ہے غریبوں نو حق اگر کسے دیتا ہے تو کس نے دیتا ہے؟ اقبال کہندا ہے تامین حق بحقداراں سپرد اور بندہ گارا مسند خاکا سپرد۔ اقبال کہندا ہے انسان بڑا دکھی آئی دنیا ہوتے تے بڑے دکھاں تے مشکلات دا شکار رہی، اتنیاں مشکلات تے اتنیاں پریشانیاں دے دوران اتنی دیر جدوں گزری نا کہ مسلمان تے انسان جڑا بڑیاں تکلیفاں چاہ چکا ہے، اتنی دیر وچ حضور آ گئے، اتنی دیر وچ حضور آ گئے۔ پھر حضور کیتا کہ حضور انجمن نہ بنائیاں، حضور کوئی این جی اوز کھولیاں بھی غریبوں نو جڑا حق دین گیاں، نا تامین حق بحق دارا سپرد اور بندہ گارا مسند خاکا سپرد۔ پھر کی بنیا؟ یہ حبشے دا غلام حضرت بلال کالے رنگ والے بھی آئے نا، حضور اس غریب نو بھی کعبے تے چھتوں تے چڑھا دیتا۔ حضور فتح مکہ والے دن حضور فرمایا بلال آج چڑھ جاؤ کعبے تے چھتوں تے۔ تو حضرت بلال کہنے لگے یا رسول اللہ وڈے وڈے خاندان تے قبیلہ والے تلے کھڑوتے ہیں، وڈے وڈے ہاشمی تے قریشی تلے کھڑوتے ہیں، وڈے وڈے قبیلہ والے، وڈے وڈے حسب و نسب والے تلے کھڑوتے ہیں، وڈے وڈے مرتبے والے، وڈے وڈے خاندان والے لوگ تلے کھڑوتے ہیں۔ میں حبشے دا غلام ہو گئے، میں حبشی ہو گئے، رنگ دا کالا ہو گئے، میں کعبے دی چھت تے چڑھا۔ حضور نے فرمایا میرے دین واسطے تو مارا کھادیاں تو کعبے دی چھتوں تے تو ہی چڑھنا ہے، کعبے دی چھتوں تے تو ہی چڑھنا ہے۔ سمجھ آئی نا گل دی؟ اس واسطے اسلام حق ضرور دیندا ہے، مسلمان نو بھی دیندا ہے اور کافر نو بھی دیندا ہے، لیکن جڑا حضور دے دین دے مخالف آ جائے پھر اس نو اسلام کوئی حق نہیں دیندا۔ جڑا حضور دی ذات دے مقابلے چ آ جائے پھر اس دا دنیا تے حق مک جاندا ہے، وہ کافر تک ہے پھر وہ چاہے مسلمان کلمہ گوئی کیوں نہ ہو۔ جدو حضور دے دین دے مقابلے چ آ گیا، جدو حضور دے ذات دے حضور دی عزت دے مقابلے چ آ گیا پھر اس بندے دی بچ کوئی نہیں۔ بالکل بالکل ہر اقلیت نو بھی اسلام حق دیندا ہے، ہر بندے نو حق دیندا ہے،
لیکن جدوں کوئی بندہ حضور دے دین دی مخالفت چ جائے، حضور دے دین دی دشمنی چ جائے، حضور دی عزت اور ختم نبوت دی غداری چ جائے، دشمنی چ جائے، پھر اسلام اس کو زندہ رہن دا حق بھی کھو لیندا ہے۔ اسلام دے اندر کتنی چیزاں جی ساڈے مولوی بیان کر دیں جی اسلام میں صرف پیار ہے۔ اسلام وچ کی ہے جی؟ کی ہے جی اسلام وچ؟ لوگ کہتے ہیں جی مولوی صاحب جی اسلام میں تو پیار ہے، اسلام میں تو مار نہیں ہے۔ اسلام میں صرف پیار نہیں، اسلام میں 3 چیزاں۔ کتنی چیزاں جی؟ آخری یہ گل مکائیے تو پھر گفتگو ختم۔ مینوں پتہ ہوں تسی بھی مسیح ہو گئے ہو۔ کتنی چیزاں اسلام میں؟ 3 چیزاں۔ کیڑیاں کیڑیاں؟ ایک پیار، دوسرا ڈنڈے دی مار تے تیسرا تلوار۔ یہ 3 چیزاں اسلام میں۔ پیار کس واسطے؟ پیار اس واسطے جڑا حضور دی غلامی چ آ گیا۔ پیار کس واسطے؟ جڑا حضور دی غلامی چ آ گیا پھر اس نال پیار۔ تے ڈنڈے دی مار کس واسطے؟ بکریاں رکھیاں ہوئی نے، بکریاں جڑا چراندا ہے اس نوں کیا آکھ دیو؟ چرواہا، آجڑی، چھیڑو، عیال۔ اچھا جی عیال دے ہاتھ ڈنڈا ہوندا کیوں جی؟ بکریاں چران والے دے ہاتھ ڈنڈا ہوندا ہے نا، وہ ہر بکری نو ڈنڈے ماردا ہے۔ کیڑی بکری نو ماردا ہے جی؟ جیڑی ریوڑ تو اجڑ تو دائیں بائیں ہوے اس نو ڈنڈے ماردا ہے۔ یار تیری بکری ریوڑ تو دائیں بائیں ہوے اس نو ڈنڈے دی ضرورت ہے، تو کوئی بندہ کلمہ پڑھن تو بعد دین جو دائیں بائیں ہو جائے اس واسطے ڈنڈا ضروری کوئی نہیں۔ اوتھے ڈنڈا ضرورت ہے، پھر بھی پیار ہے۔ جلیا تیری بکری دائیں بائیں ہو جائے اس واسطے ڈنڈا ضروری ہے، تو جڑا کلمہ پڑھن تو بعد دین پھر دائیں بائیں ہوے، پھر عقیدے خراب کرے، پھر انج دیاں گلاں کرے، اس واسطے ڈنڈا ضروری کوئی نہیں۔ ہاں اس واسطے ڈنڈا ہے۔ تو پھر تلوار کس واسطے؟ تلوار کس واسطے؟ تلوار حضور دے دشمن واسطے۔ من سبا نبی جان، من سبا نبی جان، من سبا نبی جان فقتلوہ۔ بھائی سٹیج تو لے کے آخر تک ہر بندہ اتحاد چاہے۔ ہاں ایتھے بھی نہیں رکھنا، یہ ہوندہ ہے درمیانہ رستہ۔ ہاں جی نہیں چاہنے تو پھر بالکل تلے رکھ، تینوں کڑی لوڑ اتنی تکلیف کرن دی۔ ہاتھ چاہنا تے پورا حضور تے نا تے چاہنے۔ سبحان اللہ۔ جوان بیٹھے ہو تے بزرگ عشق بڑھا کے رائی نہیں تھی نا، عشق ہمیشہ جوان رہندا ہے۔ میری گل مک گئی، عشق ہمیشہ جوان رہندا ہے۔ تے جڑے بیمار ہو نا جنہاں دا ہاتھ مثال طور تے بیماری دی وجہ تو تے نہیں ہو سکدا، وہ بھی کوشش کرن زور لان کہ حضور دے نعرے دی برکت نال شاید ٹھیک ہو جائے۔ ٹھیک ہے نا جی؟ تاجدار ختم نبوت زندہ باد تاج۔ سپیکر نال نہیں بولنا، رکھ دیو، بہت سپیکر تسی بول لیا۔ ہن اتنا زور نال آواز لاؤ، کم از کم مرزائی تے مرزائیاں دے یاراں دے اندر تے ہلنے چاہیے جا کے کہ نہیں ہلنے چاہیے؟ کیوں جی؟ مرزائی نواز جڑے مرزائیاں نو بہن بھرا کہندے تے مرزائیاں دے ٹٹو جڑے وردیاں وچ بیٹھے اسی کو کسے دے کانے ہاں، اور کانے تو اوون جڑے باہر کہندے فلاں نے ہمارے خلاف سازش کی، اندر جا کے کہندے ہم تو بات کرنے کے لیے تیار ہیں۔ اسی وہ نہیں ہاں، اسی جڑی گل ایتھے کردے ہاں اندر جا کے بھی وہی گل کردے ہاں۔ اسی کسے دے کانے کوئی نہ، جڑا مرزائیاں دا حامی ہے یا خود مرزائی ہے یا مرزائیاں دا ٹٹو ہے، وہ بھاویں وردی تو باہر ہے یا وردی دے وچ ہے، وہ پکا حرامی ہے۔ تو ہن تاجدار ختم نبوت دا زندہ باد دا نعرہ 3 دفعہ زندہ باد آکھنا ہے تو دب کے آکھنا ہے زندہ باد۔ کم از کم مرزائیاں دے یاراں دا اندر تے لینا، انہوں نے پتہ لگے کہ حضور دی ختم نبوت دے محافظ آئے۔ سمجھ آئی نا؟ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ مزہ نہیں آ رہا بھائی، زور لاؤ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔